مودو جے پاسے جے کریں دا تصیرو نکل دی نہ ویکھاں جناس کر دے گالی چو غریب تیر چھکن لگے جے ہک نیراں دی آئی اسکر موت دی ہتکی لین لگے حسین مودو جے پاسے کیتے پیوتر دی تصیرو نکل دی نہ ویکھاں پیو منہ موڑن لگے ڈویا تلو رکھ دیا دے منہ پیچھے موڑے پہلے میرا آخری سلام ادے بابا میری ماں بھی گانی گفتی آئی میری ماں تیرا دی روے پتر نو پانی بلا آخری جملہ پانی بلا کے حسین خیمے دے در تے آئے آلیا میرا اسگر پانی پی آئے بی بی زینب تو پہلے رباب دے سکینہ سکینہ جی میری ٹھینہ لڑ ہٹا کے آدھی ہیں بابا فرات دے پانی دا رنگ سرخائی جڑا میرے اسگر پیتے سیدہ دے سکینہ جڑا تیرے بھیرا پانی پیتے ہو دا رنگ واقعی سرخائی انجھ میں رباب تے نگاہ پہ یہ حسین دے رباب میں حسین تیرا ممنون بی بی آدھی وجہ سیدہ اس تو جو اسگر دیتے بی بی آدھی نہیں حسین اگر ممنون ہونے شکریہ ادا کرنے تب بھین زینب دا کر جڑی نسل مکائی بیٹھی ہے شکریہ ادا کرنے تا اکبر دی ماں دا کر جیندہ سیرے پیندہ آتے برچی جھل کے سمگیا حسین میں تیری ممنون ہر دا پتر آب گئے میرے نوچا کے گھن گئی ہیں سیدہ دے ہی کسان اور لاکیڑا سیدہ دے کام دو ان ہی کا اکھائے ایک سوکھائے کیڑے کیڑے کام ان بی بی دی اکھا میرے ذمہ لائے حسین دے ہی کے اسگر دی گو میت نو چاہ کھلونا دو جا پتر دی قبر بناونا رو کیا دیے تو پتر نو چاہ میں قبر بڑے نیا حسین دے نہیں اسگر دی ماں پتر نو دو جا خیمیاں دے بچھوٹی بے دی گے نالا قبر میں بڑے نا قریب نے ظلم کا نال پتر دی قبر بناونی شروع کی دی ہے تلواری جو باز آئیے مولا میں لڑا نایاں پتران دیا قبران بنا مرتا نائے ماہی غریب قبر بیٹھا بڑھیندہ چوتھے اسمان تو جبریل لٹھے سار تو تالا کیا دے میڈا اللہ میں بھولنا یا وہ حسین جیندہ جھولا جھولے نائمہ آمازن دی وہ حسین ہے ادھے میڈا اللہ یا موت دے یا اجازت دے میں پیر دے پتر دی قبر بناؤں مالک دی آواز یہ لگا ضرور ونج پر غازی دی شکل بنا کے ونجے اور اومن علیہ جبریل غازی دی شکل بنا کے کربلا دے ڈبے دیا ہے مولا دا موڈا لاغیا دے مولا پیچھاٹ پیو پتران دیا قبرہ نہیں بنے دے حسین سار نہیں جایا دے دا مٹی دے ریا دے اجھا رو گیا دے جبریل میں بھولن علی ماں دا پتر نہیں آواز دے غازی دی شکل بنا کے کیوں ہے مت میری کئی مسور باہر آوچے پتنو سمائن ہے ایک پاس ماں مٹی پاونی شروع کی دیئے دوجہ پاس پیو پاونی شروع کی دیئے مٹی پہن دے آئے جلے اتنے آتائیں مٹی پہ گئے اسگر دی ماں چادر چھنڈ کے ٹور پئی ہے آدھی حسین اوڑ تو جان تڑا اسگر جانے ترائے میر حسین مٹی دا بوک بھرے ہاتھ کام گھین مٹی ڈھے گئی ہے علامہ نسیم عباس کلو سات بلاک سرگو دیکھ مومن سوال کی تائی وجہ کیا سابران تو جو سلطان آئی سیدہ دے موت دے ماتم کر گیا کہ وجہ آئی جنا مٹی پمنا آگو اسکار دے لاب کھلے ہوئے آو بسم اللہ ماشاءاللہ جناب سلطان بلوئی صاحب زاکر بیت میں سیدر محترم خیر باز مند اکر ذکر محمد آل محمد بیان فرمائے سن فوراً بعد میں دے آل محمد ملک کی نامرستی مغلوم کندر حسین قادمی صاحب ممبر تھوڑے سامنے آگئے ہیں ذکر محمد آل محمد بیان فرمائے سن برادر مغلوم ساجد عباد قدران صاحب خوشاب بیل میں سیف مغلوم مندر عباد قریشی سید علی عزت عبرانی صاحب خوشاب آخر تے چار بجے بیل میں سیف مدے آل محمد ملک کی نامرستی نصرت عباد چاڑیو صاحب کتاب فرمائے سن جتنے عزاد دربار کھڑے ہیں ممبر پاک دے آمنے دربار حسین نے کافی دیر میں شروع ہے انشاءاللہ 26 جنوری جنڈ مالی زیر نظام کلب حسین شاہ
پیر مرور شاہ دی سلانہ مجلس ظاہری علم پاکستان دے نامر ذاکر پرسن منظر محلہ پروگرام بابا کندر حسین قادمی صاحب سید محمد حسین شاہ بنگلہ اشتہار موجود ہے 15-16 بندے نامر لنگر امام حسین دا وسیر بزاہوں دا 26 جنوری جن مالی وہ بھی یاد رکھیا 28 جنوری کرن بلوچاں بڑی مجلس ظاہر زیر نظام جوید خان بلوچ سید اقبال حسین شاہ بجاڑالا سید مرزا شیخ شاہ لوٹے آلا بابا علی رضا شاہ دوں کھیل رضوان عباس قیامت مربع حسین جھنڈوی شوکت بادشاہ نصدات کے علاوہ ملک دے نامر ذاکر پرسن 28 جنوری کرن او بھی جا رکھے برادر محترم ذاکر بیت زبان سب باس منظر بکر ذکر محمد آل محمد بیان فرمائے سن فوراً بابا دیال محمد فخر سرداد مقدم کندر حسین قادمی صاحب دربار عالیہ سجاد رشید ملک کی ناول سے موجود ہے ذکر محمد آل محمد بیان فرمائے سن گزارش کر سا جناب ساجد پدرانی صاحب نے وہی ممبر پاک تے تشریف لے کیونکہ مجلس لیٹ شروع ہوئی ہے دھندی بھائی تو ٹائم بالکل ادھا ادھا گھنٹہ ہے مہربانی کرتے جلدی جلدی ممبر پاک تے لے ٹھیک ہے